حضرت ابو عبیدہ بن جراح امیر لشکردار استقبال واسطے مقام جابیہ تے حاضر ہو جاندہ ہے. دوسرے مسلمان اپنی سواریاں تے سوار ہو جاندے نے, لیکن حضرت ابو عبیدہ بن جراح نے فرمایا تسی اپنی جگہ تے قائم رہو, میں جانا چند دوستانوں نال لے کے عمر پاک دا استقبال کرنے آؤ, نال ایتھے لے آ کے ساری صورت تو ادا کرنے آؤ. ان حضرت عمر پاک علیہ قریب نے رستے دے اندر بیت المقدس دی سرزمین دی حضرت ابو عبیدہ بن جراح کچھ ہور سپہ سالار مجاہدین لے کے عمر پاک دے قدماں دے اندر حاضر ہو جاندے نے. لیکن عمر پاک ایڈے سادے اے مشہور گل ہے اس حالت دے اندر آ رہے نے, ہاں جی پھٹے پرانے کپڑے جبہ پایا ہویا ہے, اٹھنی تے سوار نے, پھٹے پرانے کپڑے نے, کوئی شرم نہیں کوئی جھجک نہیں, نہ کوئی ڈر نہ کوئی دشت, نہ کپڑیاں دی پرواہ نہ سواریاں دی پرواہ. اللہ دے بندے آؤ اج کیوں چتو بن گئے, اج جداد دی پرواہ سمے, ہاں جی سمجھداری دی پرواہ دولت دی پرواہ تلن نو دل نہیں کردا. عمر پاک جاندے سن کسے چیز دی پرواہ نہیں, صرف اللہ دے دین دی پرواہ ہے. اس سادگی دے نال حضرت عمر پاک صحابہ کرام تے سپہ سالار نو ملدے نے. کئی صحابہ دے کی دل اجمال آؤ کافراں دے پوپ پادری نے ویکھنا ہے, انہاں دے سرداراں نے ویکھنا ہے, امیر ترین گھرانے دے لوگاں نے ویکھنا ہے, انہاں دا سپہ سالار انہاں دا خلیفہ انہاں دا وڈیرا کجدا ہے. انہاں دے کیتی یا حضرت اعلیٰ قسم دے سفید رنگ دے کپڑے پا لو, ہاں جی اعلیٰ قسم دا گھوڑا دونوں پیش کرنے سواری واسطے اندے تے سوار ہو جاؤ. عمر پاک نے فی الحال انہاں دی گل منی ہے, من کے چٹے کپڑے پائے نے, گھوڑے تے سوار ہوئے نے, چند قدم چلے نے, چل کے پھر دل دے اندر خیال آیا اے عمر اے چیزاں تینوں گمراہ پہ کر دیا نے, اللہ دے راہ تو روک دیا پیا نے, انہاں چیزاں دے اندر جاویں گا کدے فتح نہیں پا سکے گا, اسے لباس دے اندر جاویں گا پھر جا کے فتح پاویں گا. پویا سادے لباس دے اندر پھر سیدہ عمر پاک رضی اللہ تعالیٰ پھر چٹے کپڑے اتار دیتے ہیں, وہی پیوند, ہاں جی تروپے لگے ہوئے کپڑے پا کے وہی اٹھ دی سواری تے عمر پاک پھر سوار ہو گئے نے, سوار ہو کے جا رہے نے, بیت المقدس کی سرزمین تے پہنچ دے نے. حضرت ابو عبیدہ بن جراح رضی اللہ تعالیٰ نو عیسائیاں نو اطلاع کر دے نے ساڈا امیر آ گیا ہے سب تو بڑا, اپنے پادری نو کہو ویکھ لو اندر اندر نشانیاں ہیں کہ نہیں. ہاں جی وہی پوپ پادری سب تو وڈیرا قلعے دی دیوار تے پھر چڑھیا ہے, چڑھ کے عمر پاک نو بڑے غور نال ویکھن لگ پیندا ہے. ویکھ دیا ایک باری اون دی چیخ نکلدی ہے, نعرہ بجدا ہے, کہنے لگا خدا دی قسم اے وہی بندہ ہے جن دے ہاتھ دے اندر ساڈی ذلت ہے, اس ملک دی فتح رب نے رکھ دیتی ہے, اس ملک دی فتح رکھ دیتی ہے. عمر پاک نو جو ہی ویندے گئے نے تے صلح کر لئیے تے جزیہ دیون تے رضامند ہو گئے نے. تے ویکھ عمر پاک دے ہتھوں اللہ نے اس ملک نو فتح عطا فرمائی ہے, پہلی فتح. اس تو بعد پھر عیسائیاں دے ہتھ گیا, پھر گیا, کئی باری واقع ہوئی نہیں. پھر بعد اندر حضرت صلاح الدین ایوبی نے فتح کیتا ہے. پہلے حضرت عمر نے اول فتح جڑی ہے حضرت عمر نے کیتی ہے, فی جنتی بولے اونچی بول سبحان اللہ. بلکہ پہلے ضرب کلیم کے اندر ایک حضرت علامہ اقبال نے نظم لکھی ہے کہ مسلمانوں کو زوال کیوں ہوندا ہے, تباہی کیوں ہوندی تے فتح رب کنہ چیزاں دے اندر رکھدا. وہ حضرت عمر دے واقعے نوں سامنے رکھ انہاں شعراں نوں سامنے رکھے گا آپ ہی سمجھ آ جائے. آپ فرما دے اگر جزر بھی جہاں میں ہے قاضی الحاجات, کسی نے سمجھ آنی ہے شعر دیار کسی نے سمجھ لیا. اگر جزر بھی ہے جہاں میں قاضی الحاجات, جو فقر سے ہے میسر تونگری سے نہیں. عمر پاک نے کہا آلہ جو شاندار کپڑے سن وہ بھی لا چھڑے تے آلہ سواری نے بھی چھڑ دیتا, وہی سادے کپڑیاں دے اندر وہی سادہ سواری دے اندر آپ سوار ہو کے فلسطین بیت المقدس میں فتح کیتا ہے. اگر جہاں میں میرا جوہر
آشکار ہوا، اگر جہاں میں میرا جوہر آشکار ہوا، قلندری سے ہوا ہے تبنگری سے نہیں۔ آپ فرمانا جڑی انہیں عزت شان ملی ہے، یہ مقام ملا ہے، رب نے جڑی فتح دیتی ہے، یہ امیری نال نہیں قلندری نال عطا فرمائی ہے۔ جنہیں نال قلندری ہونا فی جلندری آنتے بول سبحان اللہ۔ آپ فرمانے نے نہ کوئی ہوگا کچھ بھی حاصل مگر سے حجت سے ہیلے سے، نہ ہوگا کچھ بھی حاصل مگر سے حجت سے ہیلے سے، فلاح دین دنیا ہے محمد کے وسیلے سے۔ دین و دنیا دی فلاح جڑی صرف آقا دے تا میرے نبی دے یار جدو پہلا لشکر تے پہنچنا حضرت خالد بن ولید، دوسرا لشکر حضرت یزید بن ابی سفیان دی سرگردگی دے اندر سب تو پہلے اس جگہ تے نعرہ تکبیر تے نبیاں دا وسیلہ پایا ہے۔ کوئی جھٹلائے مجھ کو یا کرے میرا یقین، کوئی محمد ہے رسول اللہ اس میں شک نہیں کوئی۔